لاہور۔ پنجاب دے 36 ضلعیاں توں آئے پنجابی سوجھواناں، لکھیاراں، تعلیم ماہراں تے عام پنجابیاں دا ایہہ نمائندہ اکٹھ منگ کردا اے کہ پاکستان دی وفاقی حکومت تے خاص کر کے پنجاب سرکار سپریم کورٹ آف پاکستان دیاں حالیہ ہدایتاں تے پاکستانی آئین دی شق نمبر 251 دے تحت پنجاب صوبے وچ لازمی پنجابی پڑھائی لکھائی شروع کران لئی تھلے لکھے نکتیاں تے فوری طور تے، اک، پورے پنجاب وچ فوری طور تے پہلی جماعت توں لے کے گریجوایشن تک پنجابی لازمی مضمون دی حیثیت نال پڑھائی جاوے۔ سب نوں منظور ہے؟ منظور ہے۔ نال ہتھ۔ نال نال ہتھ دسنا ہے۔ پہلی شق ہے۔ نمبر 2، پنجابی زبان نوں پورے پنجاب اندر پرائمری سطح اتے ساریاں جماعتاں وچ ذریعہ تعلیم بنایا جاوے۔ منظور ہے؟ نمبر 3، ایم اے تیکر پنجابی زبان پڑھن دے نال پنجابی میڈیم راہیں پڑھن دی سہولت دتی جاوے۔ منظور ہے؟ نمبر 4، ہر سطح تے لازمی پنجابی پڑھان لئی جاری تعلیمی سال توں ہی لوڑ موجب ماہر پنجابی استاداں دیاں اسامیاں پیدا وی کیتیاں جان تے پُر وی کیتیاں جان۔ منظور ہے؟ نمبر 4، پنجاب سرکار عدالت عظمیٰ تے عدالت عالیہ دی پالنا کردے ہوئے پنجابی استاداں دی فوری عدم دستیابی دا بہانہ کرن دی بجائے موجودہ استاداں دی سکھلائی لئی پنجابی تعلیمی ورکشاپاں تے ٹریننگ کورساں دا پربندھ کرے۔ اس سلسلے وچ حاضر سروس تے ریٹائرڈ پنجابی استاداں دیاں سیواواں حاصل کیتیاں جان۔ منظور ہے جناب؟ مہربانی۔ نمبر 6، پرائمری سکولاں وچ کچی پکی توں لے کے پنجویں جماعت تک پنجابی پڑھائی فوری طور شروع کرن لئی نصابی کتاباں دی تیاری واسطے وی وقت منگن دی تھاں پنجابی پڑھائی لئی پرائمری پدھر دا نصاب پیشگی تیار کر چکے پرائیویٹ پنجابی اداریاں دیاں کتاباں استعمال کیتیاں جان۔ منظور ہے جناب؟ مہربانی۔ نمبر 7، ہائی سکولاں، کالجاں تے یونیورسٹیاں وچ لازمی پنجابی پڑھائی شروع کروان لئی نویں نصاب دی منظوری تے تیاری تیکر اختیاری پنجابی مضمون والیاں نصابی کتاباں استعمال کیتیاں جان۔ منظور ہے جناب؟ نمبر 8، پنجاب وچ پی ٹی وی دے تعلیمی چینل تے سارے سرکاری ریڈیو سٹیشن پنجابی پڑھن وچ مدد دین والے پروگرام باقاعدگی نال چلانا شروع کرن۔ منظور ہے جناب؟ 9 نمبر، ساریاں سرکاری لائبریریاں تے سرکاری، غیر سرکاری تعلیمی اداریاں وچ موجود کتب خانے پنجابی وچ پڑھائی نال متعلق کتاباں دی موجودگی یقینی بنان۔ منظور ہے جناب؟ نمبر 10، پنجابی زبان بطور لازمی مضمون پڑھان لئی، پنجابی زبان بحیثیت ذریعہ تعلیم نافذ کرن لئی پورے پنجاب واسطے اک ہی معیاری پنجابی تعلیمی نصاب تیار کروایا جائے۔ منظور ہے جناب؟ ہاں، 11واں پوائنٹ، پنجابی زبان بولن دی اہلیت نہ رکھن والے پنجاب دے رہائشیاں تے دوجے صوبیاں تے غیر ملکاں توں تعلیم حاصل کر کے آئے انتظامی، حفاظتی، عدالتی تے یوٹیلیٹی سروسز مہیا کرن والے سرکاری، نیم سرکاری اداریاں دے افسراں تے اہلکاراں دی پنجاب وچ تعیناتی نوں پنجابی بول چال تے لکھائی پڑھائی تے عبور رکھن دے بنیادی کورسز پیشگی پاس کرن نال مشروط کیتا جاوے۔ منظور ہے جناب؟ شکریہ۔ آخری پوائنٹ جیہڑا ہے، غور نال سنن والا ہے، پنجابی زبان دی تعلیم نوں روزگار نال جوڑن لئی پنجابی میٹرک توں لے کے پنجابی پی ایچ ڈی تیکر دی قابلیت رکھن والے اہل بے روزگاراں نوں سرکاری ملازمتاں ترجیحی بنیاد تے دتیاں جان۔ منظور ہے جناب؟ بہت شکریہ جی۔ ایہہ سارے پوائنٹ جیہڑے نیں، سارے ساڈے سوجھواناں، خاص طور تے جمیل احمد پال صاحب تے ہور ساریاں رل کے بنائے سن۔ بہت شکریہ جناب، تسیں منظوری دتی۔ بہت بہت مہربانی۔